حضرت نوح علیہ السلام جدو قوم والوں مجوس ہوئے اللہ دی بارگاہ چ دعا منگی رب لا تذر علی الارض من الکافرین دیارا یا اللہ انہاں کافروں ہوں غرق کر دے انہاں کوئی نہیں مننا میں بڑی تبلیغ کر دے اللہ فرمایا پیارے نوح جڑے نہیں مننے وہ تے غرق ہو جان تے جڑے مننے نے انہوں نے انتظام کر لا انہوں نے میں غرق کر دینا یا اللہ کی کرم فرمایا کشتی بنا کشتی تیار ہو گئی وہ ویکھن بھی ہے کی فرمایا ایک کشتی ہے میرے اللہ نے طوفان بھیجنا ہے تے اے کشتی جڑا جڑا بہے گا نا انہیں ترنا ہے باقی ڈوب جان گے تو میں کشتی بونا انہوں جڑا کلمہ پڑے گا انہوں نے کہا نوح تیرے رب دا طوفان کتنا کچھ آ جائے گا کسی آکھیا میں کشتی میں پہاڑ تے چڑھ جاؤں گا کسی آکھیا میں درختوں تے چڑھ جاؤں گا کئی آکھیا سانوں بھی ترنا ہوتا ہے وہ لوگوں دا تجربہ سی اب مٹ ہوندے نا بڑے بڑے مٹ انہاں نوں پٹھا کر کے گھڑا ہی ہے نا اپنے گھڑا چلدا سی ہن وہ بھی ختم ہو گیا ہن کولر آ گیا گھڑا جڑا اینوں پٹھا کر کے دریا چ جا نہر چ سٹ دے ڈبدا نہیں ایدے اوتے بندہ بہ بھی جاوے این ڈبدا وہ کئیاں نے آکھیا لے جی اسی بھی مٹ بنا لیں گے جتھے تیری کشتی ترے گی نا اوتھے اسی بھی تراں گے پر کلمہ نہیں ہو پڑھنا کیونکہ ضد بھی تو کوئی چیز ہوندی ہے نا میری ملت نوجوان جدو اسی طرح ہویا نوح علیہ السلام نو اللہ فرمایا پیارے نوح جدو تندور دے وچوں پانی نکل لگ جلدی جلدی اپنے منن والے نو کشتی چ بٹھا لینا سمجھ لینا ابتدا ہو گئی ہے طوفان دی نوح علیہ السلام نے بڑھایا کیا لوگوں من جاؤ میرے اللہ دا طوفان آنا کوئی نہیں مننے جدو طوفان شروع ہو گیا نوح علیہ السلام نے اپنے منن والے نو کشتی دے وچ بٹھا لیا ان پانی دے اوتے تیرنے لگ شروع ہو گئی آسماناں تو بھی پانی آیا زمین چوں بھی پانی نکلیا نوح علیہ السلام دی کشتی تر دی گئی میرے دوست جڑے پہاڑاں تے چڑھے سی پانی نے وہ بھی تھلے سٹ لے جڑے درختاں تے چڑھے سی وہ بھی تھلے سٹ لے جڑے مٹاں تے بیٹھے سی مٹاں نال مٹ وج کے ٹوٹ گئے وہ بھی تھلے سٹ لے اللہ دسنا چاہندا سی وہ جیڑیاں گڈیاں آپے اڈیاں وہ جیڑیاں گڈیاں آپے ہی اڈیاں او قد چڑھن اچائیاں او ہوئی گڈیاں او چنگیاں اڈیاں او ہوئی گڈیاں اے چنگیاں اڈیاں او جڑیاں سائیاں آپ اڈائیاں وچ اجاڑا کچھ آئیاں ہاتھ چوراں دے تے کچھ کھدیاں بگیاڑا لو ہون بات سمجھو سنیو کشتی چ بہنا ہے پر تاریاں وال بھی تکنا ہے جے تاریاں وال نہ تکیا تا بھی نہیں کامیاب تے جے کلی کشتی وال وچی بیٹھے رہے تاریاں وال نہ تکیا تا بھی نہیں کامیاب تے جے کلے تارے ویکھدے رہ کے کشتی جی نہ بیٹھے پھر بھی پار نہیں لگنا جنت جان واسطے اہل بیت دی کشتی وچ بہ کے ستاریاں کو رستہ پوچھ کے جنت جانا پڑے گا علماء تشریف فرمانے ہور تیرے کو طریقہ ہی کوئی نہیں ہے طریقہ تو میں نے دس اور پھر غور کر اساں دو انو مان دے سیدنا فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ انہوں نے بھی کچھ گلاں کرنیاں نے میں کیونکہ انہوں نے بھی خراج عقیدت پیش کرنا ہے تے سیدنا امام حسین رضی اللہ تعالیٰ عنہ بھی کرنا ہے تے میں انج نہ کر لواں ایک دو حدیثاں ہور پڑھ کے تے سیدنا فاروق اعظم دی زبانی محبت امام حسین بیان
ایک دو حدیث پہلے سن لو. نبی پاک علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا من احبنی، جیڑا میرے نال پیار کرے، وَأَحَبَّ هَذَيْنِ انہاں دوواں نواسیاں نال پیار کرے، وَأَبَاهُمَا انہاں دے باپ علی نال پیار کرے، وَأُمَّهُمَا انہاں دی ماں پیاری فاطمہ نال عقیدت رکھے، سونیا لبے گا کی فرمایا کان مائی فی درجاتی یوم القیامت، فرمایا قیامت والے دیاڑے میں مصطفیٰ دے نال جنت وچ میرے نال ہوئے گا. کیڑا بندہ جیڑا میرے نال محبت کرے، انہاں دوواں شہزادیاں نال محبت کرے، انہاں دے باپ نال محبت کرے، انہاں دی ماں نال عقیدت رکھے، گویا کہ اے پنجتن پاک نال جیڑا پیار کرے. ایک لفظ اور بھی توجہ کرانا جاؤں، کئی ساڈے لوکی لا علمی دی بنا تے اے جی انہاں نے پنجتن دا لفظ شیعہ کولوں کھویا، نہیں شیعہ کولوں نہیں کھویا، اے پنجتن دا لفظ تے اسی لیائی کملی والے آقا کولوں. پہلے تسی حدیث کسا نہیں سنی، پنجانوں چادر پنجے چادر چ داخل نے، یا اللہ اے میری آل پاک، اے میری آل، یا اللہ انہاں نوں پاک کر. ہن پنجاں دی گل ہو، فرمایا جنہیں انہاں پنجاں نال پیار کیتا قیامت والے دن میرے نال جنت دے وچ ہوئے گا. ایک حدیث اور سن لے جا، مستدرک حاکم مشکات ترمذی حوالے تو برکت واسطے پڑھ رہے ہیں، تسی ہر سال حدیثاں سن گے. ہاں یہ تو ہمیں کمپنی کی مشہوری واسطے میں حوالے پڑھ رہے ہیں، ضرورت نہیں، ایڈیاں پکیاں گلاں نے، یہ حدیثاں نے ہر عالم دین ساڈا کون سنا. تو گزارش حضرت اسامہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے ایک وری میں نبی علیہ السلام دی بارگاہ چادر ہویا، نبی پاک علیہ السلام نے اپنے کندھیاں مبارکہ تے چادر لئیے تو کوئی چیز اتا ابری ہوئی ہے، جدو ویکھیا نا ابری ہوئی ہے، میں پوچھیا یا رسول اللہ ایک ہی ہے. آقا علیہ السلام نے موڑے تو چادر لائی، ایک پاس امام حسن ایک پاس امام حسین، دومیں شہزادے تھلے کھلار کے میرے نبی نے فرمایا ہازا ابنایا، ہازا ابنایا وابنا ابناتی، فرمایا یہ دومیں میرے پتر نے، میری بیٹی دے پتر نے. فرمایا آزان ابنایا وابنا ابناتی، فرمایا دومیں میرے پتر نے، میری بیٹی دے پتر نے. اینی گل کر کے میرے نبی نے ہن منگی دعا. وہ دعا دے لفظ، وہ دعا سنانے واسطے تو میں پوری حدیث سنا رہا ہوں. نبی پاک علیہ الصلوۃ والسلام نے ہاتھ چک لے دعا منگی، اللہم انی احبہما، یا اللہ میں انہاں دوواں نال پیار کرداں، فاحبہما تے یا اللہ تو بھی انہاں نال پیار کر، واحب من یحبہما یا اللہ میں انہاں نال پیار کرداں تو انہاں نال بھی پیار کر، تے جیڑا بھی ہووے جتھوں دا بھی ہووے جتھوں دا بھی ہووے جیڑا بھی ہووے جیڑا انہاں نال پیار کرے تو او دے نال بھی پیار کر. یہ دعا میں نہیں منگی، کسی مسجد دے مولوی نے نہیں منگی، یہ کسی پیر صاحب دی دعا نہیں، یہ تے دعا جگاں دے پیر دیئے، کائنات دے والی دیئے، جنہ دی دعا دی شان کی ہے. تاجدار بریلی فرماندے نے، عرض کر دینے کہ اجابت کا سہرا عنایت کا جوڑا، اجابت کا سہرا عنایت کا جوڑا، دلہن بن کے نکلی دعائے محمد، دلہن بن کے نکلی دعائے محمد. اجابت نے جھک کر گلے سے لگایا، اجابت نے جھک کر گلے سے لگایا، بڑی ناز سے جب دعائے محمد، اے بڑی ناز سے جب دعائے محمد صلی اللہ علیہ وسلم. لو عرض کران ایک وری جبریل امین نو نبی پاک علیہ السلام نے پوچھیا، فرمایا جبریل اسمانہ دے اتے عمر فاروق دی کنی کو شان ہے؟ اسمانہ دے اتے میرے فاروق دی کنی کو شان ہے؟ عرض کی تھی یا رسول اللہ تعریف کرنے والا جبریل ہوئے.
تو کنے سال کرا؟ 1 سال نہیں، 50 سال نہیں، 100 سال نہیں، جننے سال کہ نوح علیہ السلام نے تبلیغ کی تھی۔ یا رسول اللہ 950 سال میں تعریف کردہ رواں عمر فاروق دی، تو 950 سال مک جائے گا، عمر دی شان نہیں مک گا۔ گلی گلی نگر نگر، گلی گلی نگر نگر، نعرہ حیدری۔ عرض کر رہا ایڈی شان دے مالک، میں اکثر ایک لفظ بولتا ہوں نا، میں کہنا کہ جننے صحابی نے نا نبی پاک دے وہ سارے مرید نے، میرے عمر میرے نبی دے مرید بھی نے مراد بھی نے، مانگ کے لیا رب کو، اللہم اعز الاسلام بعمر بن الخطاب، یا اللہ عمر دے ذریعے اسلام نو غلبہ دے دے، خود منگ کے لیا نبی پاک علیہ السلام نے رب کو لو، اے مرید بھی نے مراد بھی نے۔ حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ میرے نبی فرمان دے نے، عمر فاروق نے اگر میرے تو بعد کوئی نبی ہونا ہوندا تے عمر فاروق ہوندے، اگر میرے تو بعد کوئی نبی ہونا ہوندا تے عمر فاروق ہوں۔ کی مطلب کہ جو کوالٹیاں نبی ہونے واسطے نے نا وہ ساریاں کوالٹیاں میرے عمر چ نے، لیکن نبی بن کیوں نہیں سکتا کہ لا نبی آباد، میرے تو بعد نبی کوئی نہیں، اس واسطے نبی ہو نہیں سکتا، ورنہ اگر ہونا ہوں تو پھر عمر ساریاں کوالٹیاں ہوتی۔ اور یہ بات بھی یاد رکھو، مینوں سمجھ نہیں آتی جڑا علی علی کرتا ہے نا انہوں تے عمر فاروق نال دشمنی رکھنی نہیں چاہیے۔ مستدرک امام حاکم اٹھا کے دیکھو، بلکہ میں اس تو اگلی گل کرتا ہوں، جڑا علی علی کرتا ہے ان عمر فاروق نال دشمنی رکھنی نہیں چاہیے۔ اس واسطے پیسے ایران تو لیو تو ایران فتح کنے کیتا سی؟ چندہ سارا ایران تو آوے، یہ بھی تو سوچ ایران فتح کنے کیتا سی؟ امام زین العابدین دے نام دیاں زنجیرہ تسی گل چ پاؤندے ہو، امام زین العابدین دی امی جی دا نام کی ہے؟ شہر بانو۔ اس شہر بانو کون؟ جدوں ایران فتح ہویا، ایران دے بادشاہ دی بیٹی شہزادی مال غنیمت چاہی تے ادوں دور خلافت کی دا سی عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ دا، حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ دا دور خلافت سی تے جدوں شہزادی آئی نا سونے دے کنگن پائے نے، سونا بڑا پایا، زیور بڑا پایا، صحابہ سوچی پہ گئے پیارے عمر ایدہ کی کرنا ہے؟ فرمایا کرنا کی ہے جے اے شہزادی ہے ساڑھے کو حسین شہزادہ موجود ہے، اس شہر بانو دی شادی عمر فاروق امام حسین نال کرن تے امام زین العابدین دنیا تے تشریف لیان، حضرت سیدنا امام زین العابدین وہ انہاں دے نام دے سنگل پاؤ، عمر فاروق مندہ بولو خوش خدا دا خوف کرے۔